آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک دن اپنی بیٹی سیدہ فاطمہ نو نصیحتاں فرمائیاں جگہ دے پی رب دے حبیب علیہ السلام فرماندے نے تینوں میں ایک ایسی بات دسن لگا اگر میں تینوں دساں گا تو انہوں پڑھنا ہے یاد کرنا ہے تے پڑھ دی رہنا ہے کوئی چیز ایسی نہ ہووے جیڑی تینوں پڑھن تو روکے اللہ دے نبی جی کیڑی ہے آپ فرماندے نے صبح شام پڑھیا کر یا حیو یا قیوم برحمتی کا استغیث اصلح لی شأنی کلہ ولا تکلنی الی نفسی طرفت عینی اے پیاری بیٹی پڑھیا کر صبح بھی پڑھیا کر شامی بھی پڑھیا کر یا حیو یا قیوم اے زندہ تے قائم اے ہمیشہ رہن والی ذات برحمتی کا استغیث میں تیری رحمت نالی تیرے کول مدد دی طلبگار ہاں تے اگے اصلح لی شانی کلہ ولا تکلی اللہ میری ہر کام وچ اصلاح فرما دے تسی بھی یاد کر صبح شام پڑھیا کرو اللہ میرے ہر معاملے چ اصلاح فرما دے اللہ اکبر اصلح لی شأنی کلہ ولا تکلنی الی نفسی طرفت عینی اللہ میری اصلاح بھی کر دے اللہ میری آنکھ چمکن تو برابر میرے نفس نو میرے تابع نہ کری اے نہ ہوئے میں اپنے نفس دے پیچھے لگ کے گناہ کر بما برائی کر بما اللہ مینو کدی بھی اپنے نفس دے تابع نہ کری اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے پیاری بیٹی فاطمہ انہا کلمات نو پڑھیا کر دوسرا میرے آقا فرماندے نے ایک دن نبی پاک کولے غلام تے لونڈیاں آئے تے حضرت علی آندے نے فاطمہ پانی لیا کے پانی ٹو کے تیرے کپڑے پھٹ گئے نے اللہ دے نبی کولے جا انہاں کولے غلام تے لونڈیاں آئے نے انہاں نو کہہ مینوں لونڈی کوئی دے دین کم واسطے کوئی غلام دے دین فاطمہ آئیاں میرے آقا غلام لونڈیاں صحابہ نو تقسیم کر رہے ہیں فرمایا بیٹی کیویں آئی ہے میں کوئی غلام لین واسطے آئیاں پانی لیا کے تھک جانی ہاں آپ فرماندے نے غلام لے کے جانا جے تو بہتر شاید اساں اے دے تو پہلی سیدہ فاطمہ اپنے گھر چاہیاں اللہ دے پاک پیغمبر تشریف رات نو لے کے آئے فرمایا بیٹی کس طرح آئے سو فرمایا غلام واسطے فرمایا غلام نالوں بہتر شے نہ دساں فرمایا جڑی بہتر ہے وہ دسو فرمایا بیٹی جدو رات نو سون لگیا پڑھیا کر تسبیحین ثلاثا و ثلاثین ماں پیانو اے میری بات نوٹ کر کے لے جو تھکیاں جے سارا دن دیاں اس بات تے عمل کر لو اللہ زندگی بدل دے گا دکھ پریشانیاں دور ہو جان گیاں میرے آقا فرمان دینے بیٹی پڑھیا کر تو سبحین ثلاثا و ثلاثین 33 واری سبحان اللہ پڑھیا کر تے میرے آقا علیہ السلام فرمان دینے بیٹی پڑھیا کر و تو کبیری ثلاثا و ثلاثین میرے آقا فرماندے نے پڑھیا کر اللہ اکبر تے تیسرے نمبر تے و تحمدین ثلاثا و ثلاثین میرے آقا فرماندے نے الحمدللہ 33 واری پڑھیا کر 33 واری سبحان اللہ الحمدللہ اللہ اکبر پڑھ کے اپنے جسم تے پھوک مار لیا کر اللہ دن دیاں تھکاوٹاں دور کر دے گا دکھ پریشانیاں اللہ دور فرما دے گا نہیں پیاری بیٹی آپ ویکھو دنیا دے نالوں دین نو ترجیح میرے نبی نے دیتے چاہے اپنی لختے جگارے فاطمہ تو بضعۃ منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے
لیکن جدوں دین دی گل آئی دنیا چھوڑ دیتی، دین نو اگے رکھیا، فرمایا دین نو اپناؤ۔ اللہ اکبر۔ میرے نبی نے وصیتاں فرمائیاں، نی پیاری بیٹی فاطمہ کلمات پڑھیا کر۔ تیسرے نمبر دے میرے نبی نے دنیا دے فتنیاں تو بھی فاطمہ نو بچایا۔ حضرت علی نے جدوں ابو جہل دیاں بیٹیاں دا نکاح طلب کیتا نا، میرے آقا علیہ السلام منبر تے جلوہ فروز ہوئے۔ آپ فرماندے نے میری بیٹی فاطمہ میرے وچوں ہے، ان دنیا دی کوئی بھی ذات تکلیف نہیں دے سکتی۔ جنہیں فاطمہ نو تنگ کیتا سمجھ لو محمد نو تنگ کیتا، جنہیں فاطمہ نو پریشان کیتا سمجھ لو میں محمد نو پریشان کیتا۔ صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چوتھی وصیت دسی ہے۔ وقت ہو گیا ہے میں سعودی سبیر تے انشاءاللہ اشارہ کردا جاواں گا۔ چوتھے نمبر تے آمنہ دے لال علیہ السلام نے وصیتاں فرمائیاں۔ اماں جی عائشہ فاطمہ دیاں نے رات دا وقت آقا علیہ السلام پچھلی رات تشریف لے آئے، میرے آقا فرماندے نے حسنین نو حسن نو اٹھایا، حسین نو اٹھایا، فاطمہ نو اٹھایا، میرے آقا فرماندے نے اٹھ کے تے نماز تہجد نو ادا کرو۔ اللہ اکبر۔ جدو ویکھیا نا کوئی حرکت نظر نہ آئی تے آقا پھر آ گئے، فرمایا اٹھو نماز تہجد نو ادا کرو۔ اللہ اکبر، کیسی تربیت آقا نے فرمائی۔ اللہ چوتھے نمبر دے پانچویں دے میرے نبی نے دنیاوی ہر کام تو فاطمہ نو دور رکھیا ہے۔ ساڈا ہر کام اج دنیاوی ہے، دین تو بہت دور چلے گیا، دین تے ساڈے نیڑے نیڑے بھی نہیں نظر آਉਂਦਾ۔ اللہ سانو اپنان دی توفیق دے، اللہ سب چ دین دیاں باتاں ساڈے اندروں نظر آن، اللہ ساڈے تے لاگو نظر آن کہ دین دے منن والے نے۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے کرنا آقا علیہ السلام تشریف لے آئے، بار بوئے چوئی ویک کے واپس مڑ گئے۔ فاطمہ دیاں نے حضرت علی نو اللہ دے پیغمبر آئے سن واپس چلے گئے، پوچھ گیا وہ کیوں گئے جے؟ جا کے پوچھیا، فرمایا تواڈے دروازے دے باہر جڑا پردہ لٹکدا ہے وہ تے نقش و نگار بنے نے، محمد نو دنیا دے نال کوئی پیار نہیں۔ اس بات دا اعتراض کیتا جڑا کپڑا تسی فضول لگایا ہے۔ تے حضرت علی کہنے لگے حکم کیے، آرڈر کیے، جلا دئیے، ساڑ دئیے؟ فرمایا نہیں، فلاں علاقے جے چلا جا، اوتھوں دے لوگ غریب بھی نے محتاج بھی نے، ایک کپڑا انہاں نو جا کے دیکھیا۔ اللہ اکبر۔ چھٹے نمبر دے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نو فرمایا، فاطمہ جدو اللہ نے آیت نازل کی تھی سونیوں انہاں نو ڈراؤ، اللہ دی عذاب کو ڈراؤ، تے میرے آقا علیہ السلام فرماندے نے عبد مناف والے ہو۔ اللہ اکبر۔ میرے نبی نے کٹھیاں فرمایا عبد مناف دے بیٹو، عبد المطلب دے بیٹو۔ آپ فرماندے نے صفیہ میری پھپھو، آپ نے نام لے کے کیا، فاطمہ میری بیٹی، میری بات سن لے، دنیا تے جو کچھ لینا ہی لے لا، کل قیامت نو میں تیرا کوئی مالک نہیں ہوواں گا۔ اج ترانہ سنیا جے تسی، رب دا چھڑیا پھڑیا چھڑاوے محمد تے محمد دا پھڑیا چھڑا کوئی نہیں سکتا۔ تے میرے آقا علیہ السلام نے فرمایا فاطمہ اے مالی یا فاطمہ، فاطمہ چنگے عمل کریں گی جنت جائیں گی، جہنم تو بھی نہیں روک سکتا۔ اے مالی یا فاطمہ اچھے عمل کریں گی تب جنت جائیں گی۔ اے عبد مناف دے پترو چنگے عمل کرو گے، اے نہ سمجھیا جی محمد ساڈے وچوں ہے باں پھڑ کے جنت لے جو، نہ نمازاں دی لوڑ ہے نہ نیکیاں دی لوڑ ہے، اپی نبی بخشا لے گا۔ بس حال بات ترانہ لا دیو، عشق رسول دے نعرے مار دیو، با بخشے بخشایا۔ عبد المطلب دے بیٹو اے نہ سمجھیا جے محمد بچا لے گا، اللہ دے سامنے کوئی بادشاہ نہیں، اللہ دے سامنے کوئی مالک نہیں، اپنی اپنی نیکی نال جنت چ جانا جے، محمد کسے نو نہیں لے کے جائے گا۔ ہاں او جنت چ جائے گا محمد نال جیڑا محمد دی سنت عمل کردا ہے صلی اللہ علیہ وسلم۔